انسان دی روح گلے مبارک تک پہنچ دیے پھر اللہ تبارک و تعالیٰ قرآن مجید اندر اعلان فرما دیں اتنے اللہ تبارک و تعالیٰ اے دسنا چاہتے کہ دنیا کے اندر رہتے ہوئے مال و دولت جڑے کم نہیں آئے گا ہاں جی مال و دولت کم نہیں آئے گا سرمایہ داری کم نہیں آئے گی بینک بیلنس کم نہیں آئے گا اے فیکٹریاں اے جائیداداں اے لکھاں کروڑاں ارباں خرباں بدم یہ سب کچھ ادھر رہ جان گے انسان دی روح گلے مبارک دے اندر اٹکا کے اللہ تبارک و تعالیٰ دنیا والے نو اعلان کر دیں دنیا والے نو جوڑ دیں اور کیا ارشاد فرمانے فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون اے گناہگار انسان اے سرمایہ دار انسان اے اپنے مال و دولت دے فخر کرنے والے انسان تو دیکھ رہے ہیں کہ تیرے والد دی روح تو دیکھ رہے ہیں کہ تیرے چاچے دی روح تو دیکھ رہے ہیں کہ تیرے بھائی دی روح تو دیکھ رہے ہیں کہ تیرے رشتہ دار دی روح تیری اکھاں دے سامنے قبض ہو رہی ہے کبھی تو پاؤں نو ہلا رہے ہیں کبھی تو بازواں نو ہلا رہے ہیں کبھی تو کندھے نو ہلا رہے ہیں کبھی تو پاؤں دی تلی نو چیک کر رہے ہیں فرمایا میں رب نے اے دی روح اے دے حلق دے وچ اٹکا چھڈیے لاؤ تساں دنیا دا سارا سرمایہ ادھر خرچ کر کے دیکھو فرمایا اگر تساں اس گل تے قادر ہو تے دی روح اے دے جسم دے اندر واپس لوٹا لو